ماشاءاللہ کتنا خوبصورت لگدا پیا سورج مکھی دا پھل اے۔ ایہہ نال چھوٹی جیہی نم گڈی ہوئی۔ تے ایہہ وی سورج مکھی دا بوٹا اے، راتی ہنیر نال ڈنگا ہو گیا، مطلب تباہ ہو گیا۔ رات نوں بہت تیز بارش وی آئی تے ہنیر وی آ۔ ایہہ گلاباں دا بوٹا اے، ایہہ وی نال پھلاں دا بوٹا۔ ماشاءاللہ چھوٹی جیہی خوبصورت کیاری گول۔ السلام علیکم، تے کی حال میرے بھیناں بھائیو؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے اس دے نال میری اک چھوٹی جیہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ ہاں جی، تے ایہہ صورتحال بنی ہے رات دی بارش دی وجہ توں۔ ایہہ ویکھو کتنا پانی کھڑوتا قبراں دے کول۔ ہاں جی، ایہہ سارا پانی کھڑوتا قبراں دے نال نال۔ تے ایہہ ویکھو، ایہہ ساڈے بازار دی کی صورتحال ہوئی پئی ہے۔ ماشاءاللہ، ایہہ گلاب دا بوٹا ہے، کتنے پیارے گلاب لگے ہوئے نیں ایہدے تے۔ ایہہ ویکھو، نالے اک چھوٹا جیہا بوٹا ہے، اناراں دا بوٹا ہے۔ ماشاءاللہ، ایہدے تے انار پھل چائی کھلوتے نیں۔ کتنا خوبصورت لگدا پیا۔ تے ایہہ بھائی مٹھو دے بنے ہوئے مطلب پارک، چھوٹے جیہے گھر ہے تے وچ چھوٹا جیہا پارک اس بنایا ہویا۔ ایہہ ویکھو شہتوت ہے، وچ کافی درخت لگے ہوئے نیں، امرود ہے۔ تے ایس سائیڈ تے نال نال مطلب نلکے دے نال نال وی اس کیاری بنائی ہوئی سائیڈ تے۔ ایہہ ویکھو ٹماٹراں دے بوٹے نیں، مرچاں دے ہن۔ تے ایہہ امرود دا بوٹا ہے، اگے فیر امرود آ گیا، فیر ایہہ شہتوت دا بوٹا ہے۔ تے ماشاءاللہ ایہہ ویکھو، ایہہ فیر گلاب کھلوتا ہے۔ ہاں جی، دھپ نکل آئی ہے تے ایہہ ہن کافی حد تک مطلب ویہڑا وی خشک ہو گیا ہے۔ تے باجی ہوری برتن دھوندے پئے نیں۔ خالہ ہوری بیٹھے نیں، جھگی چ امی ہوری بیٹھے نیں۔ ہاں جی امی جی، ہن طبیعت دا کی حال ہے؟ کوئی نہیں پتر، آرام کوئی نہیں آوندا پیا، طبیعت خراب ہی ہوئی جاندی دیہاڑی دیہاڑی نال۔ چلو امی جی، اللہ خیر کرسی، لانے دوائی۔ تے ایہہ پیا جی ساڈا بل غلام مصطفیٰ دا۔ ایہہ بل آیا جی سانوں 16,558 روپیے۔ تے آہ نال میں لے جانا چاچو جہانگیر کا بل، ہمسایاں اپنیاں دا۔ بھئی ایہہ بل اوتھے وکھا کے تے مطلب قسطاں کرا لیساں تے نالے درخواست دینی، اس وجہ توں ایہہ بل نال لے جانا جو اوتھے جا کے مطلب ادھا بل تار دیساں تے باقی ادھے دیاں قسطاں کرا لیساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا امی جی۔ ہاں جی۔ تے ہن اسی رامیشہ جاندے پئے آں بل تارن۔ تے بل تار کے مڑ اسی آ جانے آں۔ ماشاءاللہ، ایہہ جی پیلکاں دا بوٹا لگا ہویا کھجی دے نال۔ تے اللہ کیتا ہے تے اسی واپڈا والے دفتر تک پہنچ آئے ہاں۔ تے ہن اندر چلے آں، پتہ لگ جاندا ہے بھئی اوہ بل دیاں قسطاں بنا دیندے نیں یا کی صورتحال بندی ہے، ایس ڈی او صاحب ہن وی یا کوئی نہیں، ایہہ وی پتہ ہلے تک سانوں کوئی نہیں۔ تے ہن جانے آں، دیکھنے آں کی دفتر ہے۔ ہاں جی، ایہہ کھجور دا درخت ہے، بالکل چھوٹا جیہا ہی قد ہے ایندا ماشاءاللہ۔ تے ایہہ ویکھو، ایہہ ایندے تے پھل وی لگا ہویا، کھجوراں ہن چھوٹیاں چھوٹیاں۔ تے ایہہ ایندے تے ایہہ والے پتے لگے ہوئے نیں، مطلب جیہڑے چنگیراں بناون دے کم آندے نیں، چھابیاں، جیہڑیاں چھابیاں چ روٹی رکھ کے کھادی جاندی۔ تے ایہہ پتے سال وچ اک دفعہ ہی آندے نیں۔ ماشاءاللہ، ایہہ امب دا بوٹا ہے، لنگڑے امب دا۔ تے ایہہ ویکھو، کافی حد تک مطلب پھل چائی کھڑوتا ہے۔ تے ایہہ نال دوسرے امباں دا بوٹا ہے، پتہ نہیں کیہڑے امب نیں۔ ایہہ ویکھو، ماشاءاللہ باغ تے بھریا کھڑوتا ہے۔ تے اسی ایس ڈی او دے دفتر دے بالکل سامنے، مطلب واپڈا دے دفتر دے سامنے ہی ایہہ ہے باغ، تے اوہدے وچ پھردے آں۔ میں کہیا چلو تہانوں وی سیر کرا لئیے تے آپ وی سیر کر لئیے۔ اوہ ویکھو سامنے واپڈا دے دفتر۔ کوئی حال نہیں نکلیا کیونکہ اے سی صاحب ایتھے ہن کوئی نہیں دفتر وچ۔ تے انہاں آکھیا بھئی اے سی صاحب ساری رات ڈیوٹی تے رہے نیں تے ہن اوہ چلے گئے نیں دے 6 وجے دے، تے ہن کوئی پتہ نہیں کس ٹائم آون۔ لہٰذا ہن اسی واپس جاندے پئے آں تے انشاءاللہ العظیم کل آساں، کیونکہ بل والا جھنجھٹ تاں اک پاسے لانا ہی ہے نا۔ ہاں جی، تے اسی رامے شاہ چوں واپس گھر جاندے پئے، اسی راہ چ بکریاں دا یڑ ویکھیا۔ ماشاءاللہ جی، کافی حد تک بکریاں نیں ایندے وچ، کافی ساریاں نیں۔ تے ایہہ بھائی چراندا وندا انہاں بکریاں نوں۔ باجی، کی کردے پئے نیں؟ میں مرچاں تڑکدی پئی ہاں۔ نالے تندوری والی، میں آکھیا چلو نالے روٹیاں لا لساں، نالے دو مرچاں تڑک لینے۔ اج لیٹ ہو گئی سانوں تے کم کم کردے وقت صفائی سفوئی۔ اک کوٹھا جیہا پاٹا، راتی بارش آئی ہے تے پانی پونی اندر لہندا رہیا۔ تے اندروں صفائی کیتی، اس دی وجہ توں اج لیٹ ہو گئی روٹیاں شوٹیاں۔ ٹھیک، تے ایہہ باجی ٹماٹر تے مرچاں ہیں؟ ہاں جی۔ ٹماٹر تے مرچاں، اچھا، تے کڑاہی وچ بناونے تندور تے؟ ہاں جی۔ ٹھیک۔ میں پہلے مرچاں تڑک کے، اس توں بعد جدوں تھوڑیاں جیہاں مرچاں تڑکی جاسن، اس توں بعد پاساں ٹماٹر، ٹماٹر پا کے تھوڑا جیہا ہلا کے پھر لاہ۔ ٹھیک ہے۔ ہاں جی، مرچاں تے ٹماٹر تیار ہو گئے۔ میں لاہ کے تے روٹیاں لاؤں۔ ٹھیک ہو گیا بس۔ دھپ وی کافی چاڑھیا ای اج، گرمی وی بڑی ہے شدت نال۔ اوہ مڑ رات نوں بارش جو ہوئی، اس وجہ توں ہن دھپ نکلی ہے نا، تے پانی خشک ہو گیا، ہن زمین اپنا سیک چھڈدی پئی ہے، اس وجہ توں زیادہ گرمی لگدی۔ ٹھیک ہو گیا۔ ہن روٹیاں لاوی نے؟ ہاں جی، میں تاں چلو ٹھیک۔ روٹیاں لاندی پئی ہاں، بچے سکولوں آون والے نیں۔ مرچاں وی ماشاءاللہ بن گئیاں نیں، میں آکھیا روٹیاں وی جلدی جلدی پکا لواں، بچے آون والے نیں انہاں واسطے۔ ٹھیک ہو گیا باجی۔ نالے میری طبیعت نہیں صحیح رہندی، میں آکھیا چلو موبائل ہی سکھ لیساں روٹیاں دا، تے نالے چلو پکانیاں ہی آ جاسن۔ میں روٹیاں پکاندی پئی آں، جس میرے بھائی بہن نے کھانی ہووے جی، بسم اللہ، آ کے کھا سکدا ہے۔ محمد عظیم کم لکھدا پیا ہے۔ امی ہوری وی نال بیٹھے نیں۔ اج محمد عظیم نوں پیر تے چوٹ لگ گئی۔ ایہہ سکولوں آندے پئے ہن تے اوتھے رستے چ کتے بالاں اک دوئے نوں دھکے دتے نیں تے اوتھے اینوں چوٹ لگ گئی پیر تے۔ تے ماشاءاللہ آہ اللہ رکھا پانی لئی آوندا ہے بوٹیاں نوں لاون واسطے۔ بسم اللہ کر کے پاؤ۔ اس توں بعد ہن چل کے باہرلے بوٹے نوں پانی لانا ہے۔ پچھلا ٹائم ہو گیا، میں آکھیا چلو اللہ رکھے نوں بھئی چل اللہ رکھیا توں اج پانی لا، تے ہن لاندا پھردا ہے۔ ہاں جی باجی، کی کردے پئے؟ ہاں، پالک دی دال ابالواں میں۔ اچھا۔ ہاں، آہ اُتے دال رکھی ہوئی ہے، ابلدی پئی ہے، ہن اُتے پالک پانی وچ۔ دال چنیاں دی؟ ہاں جی، دال چنیاں دی ہے تے ایہہ اکٹھی ابال کے تے میں چلو۔ ٹھیک ہے۔ آہ ٹماٹر تے وسا، تھوم ہے، تے ہن مسالہ بنانا۔ جی، ایہہ مسالہ پیا ہے۔ تے ہن پالک پاوی نے وچ؟ ہاں جی، وچ پالک پاؤں۔ ٹھیک ہو گیا باجی۔ باجی ہوری مسالہ بناندے پئے نیں۔ ہاں جی، مسالہ بناندے پئے آں۔ پتلا پتلا مسالہ ہویا کھلوتا ہے۔ اس توں بعد دال تے پالک ابلی پئی ہے۔ اس توں بعد دال تے پالک پا کے بونی لا کے تھوڑی دیر اُتے پئی رہسی، اوہ لاہ لساں تھلے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، دال تے پالک ابلی۔ ہاں جی۔ ہاں جی باجی، سالن پک گیا؟ ہاں جی، پک گیا سالن۔ ماشاءاللہ، سالن تے تیار ہو گیا۔ ہاں جی، خوشبو تے سوہنی آ رہی۔ ہاں جی، تے امی ہوری روٹیاں لا رہے نیں۔ شام ہو گئی تے امی ہوری ہن روٹیاں لاندے پئے نیں، کیونکہ باجی ہوراں سالن پکا لیا تے ہن امی ہوری روٹیاں لاندے پئے نیں۔ آپ تو روٹیاں لیندے پئے آں۔ سالن پک گیا ہے۔ میرے بہن بھائی جنہاں نوں تمنا ہووے کھاون دی، سو بسم اللہ۔ آ کے روٹی کھا لو۔ کھا لو۔ ہاں جی، تے اج دا جو وی ولاگ سی، اوہ میں تہاڈے بہناں بھائیاں نال شیئر کیتا ہے۔ تے انشاءاللہ العظیم زندگی رہے تے کل دے ولاگ وچ ملاں گے۔ خدا حافظ۔